شعر پڑھدا پیاں۔ اس شعر توں مینوں پتہ لگ گیا سی میں کتنی دیر سٹیج تے کھلونا۔ رتبہ بشر دا دو چند کر دتا ہے، بشر نور دے وچ پیوند کر دتا ہے۔ سارے بول سکتا۔ رتبہ بشر دا دو چند کر دتا ہے، بشر نور دے وچ پیوند کر دتا ہے، سدرہ نوں زیر کمند کر دتا ہے، ذکر تیرا اتنا بلند کر دتا ہے، ملائکہ نوں پل پل پابند کر دتا ہے، پوا کے خدا تینوں تاج نبوت، نبوت دا دروازہ بند کر دتا ہے۔ زندہ باد۔ اگر سمجھدے پئے ہو، نال نال بولدے رہسو۔ جتنی دیر میں سٹیج تے کھلونا، تسی بسم اللہ، زندہ باد بولدے رہسو، تاں میں شعر پڑھدے رہساں۔ اور تیری بزم وچ بہہ کے، رستم جایا، تیری بزم وچ بہہ کے مکے دا چھیڑو، چھیڑو بکری چراون والا، تیری بزم وچ بہہ کے مکے دا چھیڑو امامت دے رتبے تے فائز ہو گیا ہے۔ تیری بزم وچ بہہ کے مکے دا چھیڑو امامت دے رتبے تے فائز ہو گیا ہے۔ تیرے ہوٹھ لگے تے ایہہ راز کھل گئے جو پتھر نوں چمن وی جائز ہو گیا ہے۔ سانول بھائی، رجب بھائی، تیری بزم وچ بہہ کے مکے، جناب ظفر چدھڑ صاحب مہربانی جناب، تیری بزم وچ بہہ کے مکے دا چھیڑو امامت دے رتبے تے فائز ہو گیا ہے۔ تیرے ہوٹھ لگے تے ایہہ راز کھل گئے جو پتھر نوں چمن وی جائز ہو گیا ہے۔ اور اک شعر سنسو، سماعت فرمیسو۔ میرا عقیدہ اور میرا ایمان کہ وہ مالک ہے خزانوں کا جسے چاہے خزانے دے۔ ناطق بھائی، وہ مالک ہے خزانوں کا جسے چاہے خزانے دے، جسے تقسیم کرنے دے، جسے جتنا لٹانے دے۔ محمد ایک خزانہ ہے، علی ہے جس کا دروازہ، یہ دروازے کی مرضی ہے، خزانے تک نہ جانے دے۔ بسم اللہ جی، زندہ باد۔ وہ مالک ہے خزانوں کا جسے چاہے خزانے دے، جسے تقسیم کرنے دے، جسے جتنا لٹانے دے۔ محمد ایک خزانہ ہے، علی ہے جس کا دروازہ، یہ دروازے کی مرضی ہے، خزانے تک نہ جانے دے۔ یہ دروازے کی مرضی ہے۔ ظفر بھائی، یہ دروازے کی مرضی ہے، خزانے تک نہ جانے دے۔ ایہہ میرے عقیدتاً شعر ہن۔ ہن میں دو چار دوہڑے، شادی دا ماحول ہے، شادی دا ماحول ہے، تے بھائی مظہر عباس فخر صاحب، دوہڑا سماعت فرمیسو کہ پگ خامیاں کدن لکا سکدی، پگ خامیاں کدن لکا سکدی، ترا اتنا ہی پرد نہیں ہوندا۔ جس جس نوں سمجھ آسی نال نال بولسو تاں میرا مشاعرہ بنسی۔ پگ خامیاں کدن لکا سکدی، ترا اتنا ہی پرد نہیں ہوندا۔ چھڑا قلعیاں دی ملکیت توں کوئی نسلی فرد نہیں ہوندا۔ چونہہ قلعیاں دی ملکیت توں، چونہہ قلعیاں دی ملکیت توں کوئی نسلی فرد نہیں ہوندا۔ او بندہ ہی نہیں محسوس جنوں کسے بئے دا درد نہیں ہوندا۔ چھڑی چرتل راز نہ ڈٹھی کر، ہر مچھ والا مرد نہیں ہوندا۔ چھڑی چرتل راز نہ ڈٹھی کر، ہر مچھ والا مرد نہیں ہوندا۔ اور جنے بندے نہیں، لاڑے آلیو، جنے بندے نہیں، جنے جمدے ہن۔ جنے بندے نہیں، جنے جمدے ہن، اللہ جن ایمان چا دیوے، لجپال پلیندن لج اپنی بھاویں لکھ نقصان چا دیوے۔ ساری زندگی دا پابند ہوندا ہے، ہک وار زبان چا دیوے، ساڈے پاسے اس نوں مرد آہدن جیہڑا گل تے جان چا دیوے۔ ساڈے پاسے اس نوں مرد آہدن۔ زندہ باد۔ لیکن ہک تاڑی سنیسو، پتہ لگسی بھئی جاگدے بیٹھے ہو، خیر ہے۔ 10 منٹ دا مشاعرہ۔ ساڈے پاسے اس نوں مرد آہدن جیہڑا گل تے جان چا دیوے، اور پچھے راٹھاں دی بدخوئی دے وچ کم ظرفن جھک لگ ویندن۔ پچھے راٹھاں دی بدخوئی دے وچ کم ظرفن جھک لگ ویندن۔ اس دور دے وچ ممکن ہے کہ جو نقلی نک لگ ویندن۔ رنگ روپ دے یار بھلیکھے وی جٹ کان بے شک لگ ویندن۔ پن لگن تاں راز اصیلاں دے ہکے منٹ وچ پک لگ ویندن۔ پن لگن تاں راز اصیلاں دے ہکے منٹ وچ پک لگ ویندن۔ اور کہیں نوں کہیں دی چھک، کہیں نوں کہیں دی چھک، ہر کہیں سے چھک چ ونجنے۔ کہیں نوں کہیں دی چھک، کہیں نوں کہیں دی چھک، ہر کہیں سے چھک چ ونجنا ہے۔ سک سک ہے کدن مٹا سکدا ہے، جے خود مٹ سک چ ونجنا ہے۔ اور کر کر پرواز بلندیاں دی، بالآخر جھک چ ونجنا ہے۔ بھاویں 10، 10 کوٹھیاں راز ہوون، پر قبر تاں ہک چ ونجنا ہے۔ بھاویں 10، 10 کوٹھیاں راز ہوون، پر قبر تاں ہک چ ونجنا ہے۔ اور مظہر عباس فخر صاحب، شعر سماعت فرمیسو کہ مجبوری ہائی محسوس نہ کر، محسوس نہ کر مجبوری ہائی، پچھوں بھج کے رل نہ سکے۔ مشاعرے دا ماحول میں اگر نہ بنا سکاں نا، تاں میں ایہہ عرض کریساں کہ محسوس نہ کر مجبوری ہائی، پچھوں بھج کے رل نہ سکے۔ مخصوص مزاج دی وجہ توں کجھ چال بدل نہ سکے۔ حالات دی راج کٹھالیاں وچ گل گل کے ڈھل نہ سکے، کسے ہور ملک دے نوٹ آسے، تیرے ملک چل نہ سکے۔ کسے ہور ملک دے نوٹ آسے، تیرے ملک چل نہ سکے۔ جی جی، رستم شاہ دی فرمائش ہے کہ ناہی سوچیا راز جو تیں بندے وی ساتھوں لڑ چھڑوا کے ٹرنا ای۔ ناہی سوچیا راز جو تیں بندے وی ساتھوں لڑ چھڑوا کے ٹرنا ای۔ تیں راہونا ای ساڈیاں وطناں تے یا سانوں دفنا کے ٹرنا ای۔ تیڈا کے ویندا ای جے کملیاں نوں چھڑا نال رلا کے ٹرنا ای۔ اساں ٹرنا ای اپنے پیراں تے، بھلا تیں کوئی چا کے ٹرنا۔ اور رستم ضائع توں اوہ بندہ نہیں۔ جی ضرور۔ رستم ضائع توں اوہ بندہ نہیں، پانی نہ پیندا میں جے تائیں راز جٹھائیں نہ۔ توں اوہ بندہ نہیں، پانی نہ پیندا۔ بسم اللہ جی، زندہ باد۔ توں اوہ بندہ نہیں، عاطف بھائی، توں اوہ بندہ نہیں، پانی نہ پیندا میں جے تائیں راز جٹھائیں نہ۔ گھر ونجن گناہ سمجھیندا ہیں، کولوں زوری جدن اٹھائیں نہ۔ گھر ونجن گناہ سمجھیندا ہیں، کولوں زوری جدن اٹھائیں نہ۔ اور میں ذری ہک اوڈھر ہو پواں ہا، تینوں آندا چین کتھائیں نہ۔ مینوں ہولی ہولی بے شک چھوڑ ویندوں، انج یکدم ذہن توں لائیں نہ۔ مینوں ہولی ہولی بے شک چھوڑ ویندوں، انج یکدم ذہن توں لائیں نہ۔ کیہڑی فرمائش بھائی؟ اچھا، اس توں پہلے میں ایک ہور شعر، اس توں پہلے دو شعر جناب شعراء کرام واسطے سپیشلی طور تے کہ نہ اکھیاں دے، نہ کجلے دے، نہ زلفاں دے، نہ غازے دے۔ نہ اکھیاں دے، نہ کجلے دے، نہ زلفاں دے، نہ غازے دے، اتھے احترام گڈی دے تے بنگلے دے، پلازے دے۔ توں کملا شعر پڑھدا ہیں محبت دے تقاضے دے، اتھے تاں لوک پڑھدے ہن جنازے منہ ملاحظے۔ توں کملا شعر پڑھدا ہیں۔ بسم اللہ، زندہ باد۔ شعراء کرام واسطے سپیشل طور پر نہ اکھیاں دے۔ ہن شعر سمجھن والے دوست، بسم اللہ، سارے شعراء کرام نے بہت اچھا مشاعرہ پڑھیا۔ اور مظہر عباس فخر صاحب، تیرے کامیاب مشاعرے دی مبارکباد۔ نہ اکھیاں دے، نہ کجلے دے، نہ زلفاں دے، نہ غازے دے، اتھے احترام گڈی دے تے بنگلے دے، پلازے دے۔ توں کملا شعر پڑھدا ہیں محبت دے تقاضے دے، اتھے تاں لوک پڑھدے ہن جنازے منہ ملاحظے دے۔ مظہر بیدار، بے حسی دی گھگھوٹی وچ جتاں چپ چاپ سمنا ہائی، یا تیں جیہے راز بندے نوں ہک صدی پہلے جمنا ہائی، ہک صدی پہلے جمنا ہائی۔ اور اج لوک بہار دے غرضو ہن۔ رستم جایا شعر سنسیں کہ اج لوک بہار دے غرضو ہن، جھٹ کان خزاں نہیں گھندے۔ کسے بشر دی سنگت وپاریاں نوں ملے مفت کڈاں نہیں گھندے۔ کسے بشر دی سنگت وپاریاں نوں ملے مفت کڈاں نہیں گھندے۔ اے دور ہے وقت پرستاں دا، ہتھ میلا تاں نہیں گھندے۔ ہووے راز غریب تاں بندے دا، بندے سدھا ناں نہیں گھندے۔ ہووے راز غریب تاں بندے دا، بندے سدھا ناں نہیں گھندے۔ اے بیہیویئر، اے رویہ ذہن تے رکھنا کہ بندے سدھا ناں نہیں گھندے۔ اور بھائی دی فرمائش میں پوری کریندا پیاں، کائنات دا سب توں سوہنا ناں ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور او لوک معیار نوں کے جانن جیندا مذہب خوشامد ہووے۔ او لوک معیار نوں کے جانن جیندا مذہب خوشامد ہووے۔ سئے سئے القاب دے پل بندن، کسے سیٹھ دی آمد ہووے۔ بندے راز غریب نوں آمو آہدن، بھاویں ناں اوہدا احمد ہووے۔ بندے راز غریب نوں آمو آہدن، بندے راز غریب نوں آمو آہدن، بھاویں ناں اوہدا احمد ہووے۔ اور ایک تخیل ویکھنا۔ جی جی، رستم ضائع صاحب، لگی رنگ تاں گزریاں گھڑیاں دے دیوے ذہن تے بال کے رکھیں۔ کسے اڈدے بندے نے آکھیا کہ لگی رنگ تاں گزریاں گھڑیاں دے دیوے ذہن تے بال کے رکھیں، پچھے ویہدا ونجے راز بلندیاں تائیں راہ ولن دے بھال کے رکھیں۔ نالے وقت پرست خوشامدیاں نوں سدا بیلیا ٹال کے رکھیں۔ اچے ڈھون تاں جھکے جھپ لیندن، جھکے سجن سنبھال کے رکھیں۔ اچے ڈھون تاں جھکے جھپ لیندن، جھکے سجن سنبھال کے رکھیں۔ اور ادے شیش محل ادے کلڑی ہے، کسے گین قطار چ نہیں آندی، کسے گین شمار چ نہیں آندی۔ جڈاں تول کریسیں ودھ پوسی، بس ڈسن دی بھار چ نہیں آندی۔ جڈاں تول کریسیں ودھ پوسی، بس ڈسن دی بھار چ نہیں آندی۔ غربت دا غیرت سرمایہ، جیہڑی لکھ ہزار چ نہیں آندی۔ بھاویں راز غریب سڈیندے ہاں، ساڈی پگ بازار چ نہیں آندی۔ بھاویں راز غریب سڈیندے ہاں، ساڈی پگ بازار چ نہیں آندی۔ اور اے ٹھیک ہے سجن غریب تے آں، تیرے سنگ دے اہل تاں نسے۔ تیری لوڑ تے کسن دی کرن دتی کسے بشر نوں پہل تاں نسے۔ اور تیرے نال معیار دی گل کر کے کر سکدے کہل تاں نسے۔ ساڈے کپڑے راز ملوٹے سہی، پر دل وچ میل تاں نسے۔ رستم جایا، یک طرفہ پیار دے جرم دے وچ اکثر ہی یار ہوندا۔ یک طرفہ پیار دے جرم دے وچ ساری عمر سزا وچ گل رہ گئی۔ جد ٹکرے جرات نہ ساتھ دتا، خاموش نگاہ وچ گل رہ گئی۔ انہاں پچھیا حال تاں اڑ اڑ کے بے تار حیا وچ گل رہ گئی۔ انہاں کار دے شیشے چاڑھ ڈتے، ساڈی راز ہوا وچ گل رہ گئی۔ انہاں کار دے شیشے چاڑھ ڈتے۔ بدر بیدار صاحب دی فرمائش۔